الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم قرآن دی ابتدا تے بلند صلوات رب العالمین الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین کیوں چپ دیا مورا لگ گیا نی جیندے رہو جی سیدہ سلامت رکھن جڑے بندے بہ گئے ہو مالک پاک تو ڈیوٹی قبول فرمان جنہوں کو جلدی آئی وہ تو ٹر گئے تو اجازت ہے میں جناب نے ایک ربائی دی سطر سنا جی بڑا کافی سفر کر کے آیا تو توڑیاں زیارتہ نصیب ہو گیا وعدہ وفائی ہو گئی تو انہوں نہیں آکھیا کیوں چپ دیاں مورا لگ گیا نہیں بندے تھوڑے ہوئے باڑے ہوئے جڑا ٹائم میرے کو ہے اس ٹائم اچھ پڑھسا میں انجائی جی میں نماز شاہ پڑھتا ہے کوفے دا بازارے ایک دکاندار جد نام اسم تمہارے کیوں نہ آکھاں جد نال علی نو خود بڑا پیارے مہربانی بھائی جڑا بندہ بولے ہے سیدہ سلامت رکھا بادشاہ فرمائے میسم تو گھر ٹور جا تیریاں کھجورہ میں علی بیچنا جملہ ایک آکھا لگا بھائی بادشاہ فرمائے میسم تو گھر ٹور جا تیریاں کھجورہ میں علی بیچنا تو بادشاہ دے قدمت ہاتھ لا کہتا بسم اللہ سرکار بیچ لو اگے بھی تے کائنات نو رزق تو سی تقسیم کر دی مہربانی جی بادشاہ بھائی گل توڑے بچن میں یاد ہے میں 70 روپائی دی سنانی تے بہت کمال قصیدہ سننا ہے جناب بادشاہ بھائی کہ منافق آ گیا کھوٹے پیسے لے کے آدھا بادشاہ کھجورہ چاہی دین مولا فرمائے پیسے بھی گلے چاپ رکھ تو کھجورہ میں یہاں پہ چال ہے اس کھجورہ چاہیے تو چاک ٹور پہ گلی دا موڑ پھر آدھا واہ یا علی میری تے بیوی دی تو کائنات یہ نبضاں تو واقف ہیں تو میں تینوں دال آلے توجہ بھائی میں تینوں دال آلے ممبر تے ہاتھ علی دی عزت دی قسمیں علی دے بارے بندہ اودوں ہیں جو سوچ دا ہے جدو پچھے دال لگ گیا ہوئے تو بندہ بیٹھا گل سمجھنے لگے کھجورہ پہ صلاح کیتی علی دا دشمنے بچ کے نہ جاوے ایک کھجور مونچ رکھی اس کھجور اندر تے گٹلی پھاس گئی گٹلی سمجھ دیو جی ہاکڑ گکڑ گکڑ وہ پھاس گئی یہ اینج نہیں پھسی نہیں اینج جسم چلدا رنگ پیلا موت وکھالیاں دین لا پئی جیسے بندے نے میرے اشارے دی سمجھ ہونی اور ربائی دی انہوں سمجھ ہونی اپنے گھر آ کے ڈھٹھا ہے تے بیوی نے اشارہ کیتا کیا بات ہے بھائی جڑا بندہ بولے ہو سکے منہ کچھ بول ہو سکے مرے منہ کچھ بول میں ان کی پتہ تو اشارہ کی پیانا ہے میں آج تک کسے گونگے نال نہیں گال کی تھی میں ان کی پتہ کی پیانا منہ کچھ بول نہیں بول سکیا ایدی بیوی ایدی آنکھی چاک پائیے آدھیا تو علی دا دشمن ہے میں علی دی نہ کرو کی آدھی پیا میں کیوں چاپ دیا مورا لگ گیا نی انشاءاللہ ہاتھ کسے کمی دا محتاج نہ ہوں انشاءاللہ انہا ہاتھاں دی خیر ہوئے تے پیا کرنے عجاب اشارے ازمیش علی دی کرن گئے وے بعد بختادہ سردار وے کیا دی جڑا عرش تے فرش دے آل ڈسے تے اوندہ تے کیتا انکارے او جڑا بغض علی دے لال رکھے او لانت دا حق دارے ہاتھ کڑا کر گنا رہے دری او بھائی جیندے رہو سلامت رہو اجازت ہے جناب نو شیر کے سیدھے دیکھ سنائیے جی پہلے بندے تو لا کے آخری بندے تک سلوات پڑھو تے اچھی آواز نہ پڑھ لو جی
यार परदेसियां मुसाफरां ते एडा सफ़र करके आए, एक सलवात उच्ची आवाज़ ना पढ़ दो, मैनू पता लग जाता। इजाज़त है जी, कसीदा पढ़िए। खुम्मे गदीर दा मैदान है, अल्लाह के मेरा सोना नबी सारे नूं इकट्ठियां कर ते कर वीर दी विलायत दा ऐलान। जेड़े अगे जांदे पे ना पिछां बुला, जेड़े पिछे ने इन्हां नूं नार रला। तो नबियां दे नबी ने सारे नूं इकट्ठियां कर लिया, पलाने दा मिंबर बना लिया, अपने वीर नूं अपने नाल खड़ा कीता। वीर ने वीर दा बाजू बुलंद कीता, नबी ने वजीर दा बाजू बुलंद कीता, खफी ने खफी दा बाजू बुलंद कीता, जली ने जली दा बाजू बुलंद कीता, वली ने वली दा बाजू बुलंद कीता, नबी ने अली दा बाजू बुलंद कीता। तो मंजर कैसा बनया? हो सकता रुबाई इन्हां बच्चों नूं याद होवे, पढ़नी जरूरी, चूंकि उस रुबाई नाल तुहाडे सुनाओ करनों मैं हकीर नूं